اکبر اللہ۔ ایک اور واقعہ سننا ذرا۔ ایک بچہ اینا پیدا گون تو پہلے ایدہ باپ دنیا تو چلا گئے، دنیا تو پردہ فرما گئے۔ اللہ اکبر۔ اے بچہ جناب چلن دے قابل گویا، ٹرن پھرن دے قابل گویا، بولن دے قابل گویا۔ ایدی ماں نے اس بچے دا بازو پکڑیا، مسجد دے اندر لے کے گئی نا، امام صاحب دے سامنے بٹھا دیتا اور عرض کی تھی، امام جی میرے بچے نو قرآن پڑھ گائیے، میرے بچے نو نبی دا فرمان پڑھ گائیے۔ اللہ اکبر اللہ۔ قاری صاحب نے فرمایا پڑھو بیٹا بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ پڑھئے۔ الف با دی تختی پڑھنی شروع کی تھی نا۔ اللہ اکبر۔ ادھر بچہ لب ہلا رہے، ہونٹ ہلا رہے، ادھر اللہ ادھے درجات بلند فرما رہے۔ اللہ اکبر اللہ۔ اے بندہ بھی آندے اللہ آسانیاں پیدا کر دیتیاں۔ اللہ فرما دینے میرا بندہ تیرے دنیا تے جناب آن تو بعد تیرے گھر دے اندر بیٹا پیدا گویا نا، آج اے بیٹا میرا قرآن پڑھ رہا ہے نا، آج اے بیٹا میرا نام لے رہا ہے نا۔ اسی تیرے بیٹے دے قرآن پڑھن دی وجہ تو تینوں آسانیاں پیدا کر دیتیاں نے۔ اللہ اکبر۔ ایصال ثواب پہنچا دیتا ہے نا۔ اللہ اکبر۔ ایک واقعہ اور تیری نظر کرنا چاہنا ہے، سعودی عرب ہے نا، سعودی عرب دا شہر الریاض شہر نا، اس شہر دا واقعہ نا۔ اللہ اکبر اللہ۔ ایک بچہ پیدا گویا نا، پیدا گون تو بعد ہلے بچپن اندر باپ دنیا تو چلا گیا، اے بچہ یتیم گو گیا۔ جان دیو نا یتیمی دا درد کیا گویا کر دینا۔ اے بچہ جناب والا یتیمی دی غالت اندر نا، ماں نے لوگاں دے گھران دے اندر کم کاج کر کے اپنے بچے نو پڑھایا، اپنے بچے نو لکھایا۔ اللہ اکبر۔ بچہ بڑا گو گیا، جوان گو گیا، اچھی جاب مل گئی ہے نا، اچھی نوکری مل گئی ہے نا، اچھی سیلری لگ گئی ہے نا، تنخواہ ملی ہے نا۔ ارادہ بنا لیا ایدی اندرو 300 ریال اپنی ماں دی خدمت اندر گازر کریا کرنے، ہر مہینے دی اندر اپنی ماں دی خدمت کریا کرنی ہے۔ کتے اے نہ گوئے میری ماں نو کسے چیز دی ضرورت ہوئے نا، میری ماں میرے تو شرماندیاں مانگ نہ سکے، میرے کلو جناب اللہ اکبر سوال نہ کر سکے، 300 ریال دینا شروع کر دیتا ہے نا۔ اللہ اکبر۔ وقت گزردہ جا رہی ہے، گزردیاں ہون جناب ماں بھی دنیا تو چلی گئی ہے نا، ماں بھی دنیا تو چلی گئی۔ ارادہ کر لیا اے جڑا 300 ریال میں اپنی ماں دی خدمت اندر حاضر کریا کردا، سننا نوجوانو اے اپنی ذات تے خرچ نہیں کرنا۔ عالم دین دے نال مشورہ کیتا، مینوں مشورہ دونا، میں کوئی اپنی والدہ واسطے نیکیاں کرنا چاہنا۔ عالم دین نے مشورہ دیتا انج کرو نا، اے جڑا 300 ریال نا ہر مہینے اپنی ماں واسطے پانی دا انتظام کر دیا کرو، پانی دا انتظام کروا دیا کرو۔ اللہ اکبر۔ اے جڑا بندہ نوجوان نا اللہ اکبر کدی اس علاقے دے اندر، کدی کسے علاقے دے اندر، کدی کسے علاقے دے اندر جناب والا اے پانی دا انتظام کرواندا پیا ہے نا، کتے جناب مسجد
مسجد دے اندر واٹر سیٹ لگوا کے دے رہے ہیں، فلٹر دا انتظام کر رہے ہیں، مٹھے پانی دا انتظام کردا پیا ہے، کر دیاں ہر جگہ تے جناب پانی دا سلسلہ شروع ہو گیا ہے۔ ماں نو نیکیاں پہنچ دیاں پیاں نے، ماں نو اصالے ثواب پہنچدا پیا، انج دیاں نیکیاں کریا کر، اوے کل ساتے دا کوئی فائدہ نہیں، تیجے دسویں دا کوئی فائدہ نہیں، انج دیاں نیکیاں کر نوجوانا، انج دیاں نیکیاں کر جدا فائدہ بھی گوئے گا۔ اللہ اکبر، اللہ تعالیٰ نے وقت گزریا ہے نا، انہوں بھی ایک بیٹا عطا کر دیتا ہے نا، اے بیٹا جناب ہن بڑا گندہ پیا ہے نا۔ اللہ اکبر، سکول دے اندر داخل کروایا، سکول دے اندر داخل گویا ہے نا، سمجھدار گویا، ویندہ کیے نا میرا ابو اپنی امی واسطے انیاں نیکیاں کردہ پیا ہے نا، اپنی امی دے نال اتنا پیار کردہ پیا ہے نا۔ اللہ اکبر، ہر پنڈ اندر، ہر گاؤں دے اندر، ہر شہر اندر نلکے لگواندہ پیا، کنویں کدواندہ پیا، فلٹر لگواندہ پیا۔ اللہ اکبر، میرے ابو دی امی تے دنیا تو چلی گئی ہے، میرا تے ابو زندہ ہے نا، میں کیوں نہ اپنے ابو واسطے نیکیاں کرا۔ اللہ اکبر، باپ اپنی ماں واسطے نیکیاں کردہ پیا ہے۔ اے بیٹا ہے، اے دے دل اندر خیال آیا میں اپنے ابو دے نال کیوں نہ نیکی کرا۔ محلے دی مسجد دے اندر مٹھے پانی دی ضرورت پہ گئی ہے نا، فلٹر دی ضرورت پہ گئی ہے نا۔ اللہ اکبر، اعلان گویا کون جڑا فلٹر لگوا کے دے گا؟ اے نوجوان کھڑا گویا میں لگوا دواں گا۔ فلٹر لگ گیا، ہن اے نوجوان دا والد ایک دن نماز پڑھن واسطے آیا، اللہ اکبر پریشان ہو گیا، دائیں بائیں ہر جگہ تے فلٹر لگوا دیتا، ہوئے کوئی اپنے محلے دی مسجد دے اندر نہیں لگوا سکیاں۔ اللہ اکبر، ارادہ بنایا امام صاحب نو پوچھنا کنے لگوایا، انہوں پیسے دے دینا تاکہ ایدہ بھی اجر میری ماں نو پہنچ دا جائے۔ اللہ اکبر، امام صاحب دی خدمت اندر حاضر گویا، پوچھیا کنے لگوایا، امام صاحب فرما دینے تواڈے بیٹے نے لگوایا۔ حیران تے پریشان ہو گیا، میرے بیٹے نے لگوایا، کہندہ کیے امام جی کنج دیاں گلاں کر دے پیو نا، میرا بیٹا ایف ایس سی دا سٹوڈنٹ نا، کماندہ نہیں، بزنس مین نہیں، او کنج لگوا سکتا ہے نا۔ نانا اے دسو لگوایا کنے؟ امام صاحب فرمانے نے تواڈے بیٹے نے لگوایا۔ اللہ اکبر، اللہ انج کر کے خوشی خوشی دے نال اپنے گھر اندر آیا، آ کے پوچھیا ہاں بھئی بیٹا اے جناب نیکی والا عمل توں کیتا ہے تے کنج کیتا ہے نا؟ بیٹا اندے ابو جان انج کر کے پہلی دوسری کلاس تو لے کے جیڑا تسی منو جیب خرچہ دین دیو نا، سکول خرچہ دین دیو نا، سننا ذرا اوے پیسے کمان والے آ، اوے بڑیاں بڑیاں تنخواہ لین والے آ۔ اللہ اکبر، ابو جان جیڑا سکول خرچہ مینوں تسی دین دیو نا، میں خرچیا نہیں سی کردہ، جوڑ لیا کردہ۔ اللہ اکبر، جوڑ دیا آج اعلان گویا ہے نا، میں فلٹر لگوا دیتا ہے نا۔ اور لگوایا کیوں؟ بچے دا جواب سننا، بچہ آندے ابو جان تسی اپنی امی واسطے اے سال ثواب دا کم کر دیو نا، اپنی ماں فوت ہوئی دے نال اینا پیار کر دیو نا۔ میرے دل اندر خیال آیا میرا ابو اپنی ماں فوت ہوئی دے نال اینا پیار کر دینا، میرا تے ابو زندہ ہے نا، میں کیوں نہ اپنے ابو دے نال پیار کرا، اپنے ابو دے نال نیکیاں کرا، اپنے ابو دے نال احسال ثواب کرا۔ اللہ اکبر، اے جے طریقہ احسال ثواب دا، اے جے طریقہ احسال ثواب کرن دا۔